دنیا دا لالچ بالکل کھول کے اسے بیان کر اور نال ہی فرمایا کہ تسی اس گل بھی اچھے طریقے نہ سن لو کہ انصار غریب جڑے نا اے مناقب الانصار صحیح بخاری دے ابواب رسول کریم علیہ السلام صاحب فرمایا باب دے یہ باب قول نبی صلی اللہ علیہ وسلم دے انصار اصبروا حتی تلقونی علی الحوض نبی علیہ السلام نے آکھیا یا انصار تسی بڑی نیکی کیتی سی ہین خرج معه الی الورید قال یا بن سعید اللہ کہ میں حضرت انس بن مالک رضی اللہ عنہ سنیا انس کون ہے 10 سال ماں نے دیتا حضور پاک نوں تے 10 سال حضور دی خدمت رہا گھر دا دھندا نہیں کیتا خادم رسول اللہ مگر حشر یہ ہویا جو دسیا سی ایتھے لویا تپا کے حجاج نے ڈم لایا اکھاں نہیں کیتیاں حد دے اوتے اگ دے تپا کے نشان لاتے ولید کو گئے پھر وہ حاکم وقت کو شکایت کر لی اس یہ گل سنائی یہ حضور نے سانوں دس دیتا میری مدد کرن دا پھڑا ملنا تانوں جنہاں دی اولاداں تختے آ جانیاں تے تسی پھرنا برے حال ہو مگر صبر کرو اللہ اسے فرمایا جدو ولید دی طرف انہوں نے لے گئے لوگ پکڑ کے کارا دن نبی صلی اللہ علیہ وسلم علی انصار لا یقطع لحم البحرین رسول اللہ نے بلایا بھئی یار تسی بڑی قربانی کرتے رہے ہن بحرین دا علاقہ فتح ہویا میں اتوں تمہیں جاگیراں دینا چاہنا تہاڈا معاوضہ دینا تمہیں زمیناں دئیے فقالوا لا ایڈے نیک انصار کہہ گئے نا اللہ دے رسول صاحب نہ دے الا ان تقطع لاخواننا من المہاجرین مصر جے دینا تو سارے پرا مہاجراں بھی نال برابر دے جو اسی پہلاں دے چکے اسی وہ کوئی افسانہ نہیں رہنا تو اس اللہ دے رسول نے فرمایا او پردے غیب دے اٹھ گئے قال اما لا فاصبروا حتی تلقونی فانه سیصیبکم بعدی اثرا کڈھا لو جا کے نہ کو حدیثاں کہ اللہ دے نبی نو جھوٹا کر دے فرمایا پلیو مانسو صبر کریو برداشت کریو مگر میرے بعد ان قریب تہاڈے نال زیادتی بڑی ہونی تہاڈا حق ماریا جانا تہاڈے نال بہت ظلم اور زیادتی ہونی اوتے ابن حجر رحمۃ اللہ علیہ فرماؤندے 118 صفحہ فرماؤندے پھر ہویا اشارہ بذالک الی ان الامر یسیر فی غیرہم فیختصون دون بالاموال کہ اللہ دے رسول نے کیوں کیا فرمایا حکومت قریشیاں سنبھال لینی ہے جنہاں نے تسی جنگاں لوائے پلٹا پلٹ جانا ہے راج انہاں دے ہتھ آ جانا ہے اور انہوں نے پھر مال جڑے غصب کر لینا ہے بیت المال کھا جانا تو انہوں کچھ نہیں ملنا وکان الامر کما وصف جے میں اللہ دے رسول علیہ السلام فرمایا سی ابن حجر فرماؤندے واقعی اسی طرح ہے انصار دی کوئی قدر نہ ہوئی اور واقعات پہ جان پتہ لگے کہ حضرت ابو ایوب انصاری نہ حضرت معاویہ نے کی کیتا جنہیں 6 مہینے رسول اللہ نے منا رکھا دی کی جواب ملیا وقت تری حدیثاں جو پڑھا کہ کس پردے تسی پے دی حسین غریب نو آندے نکلدا نہ تے ہور مر جاندا گھر ٹوٹ کے فرمایا اسی طرح ہویا جویں اللہ دے رسول علیہ السلام نے دسیا وہ محدودن فی ما اخبر بہی من الامور الاتیہ فوقع کما کر یہ انہاں پیش گوئیاں چواں جڑی اجے ہوئی بھی نہیں سی گل تے اللہ دے رسول نے دس دی تے واقعی اُداں ہی ہویا جویں حضور نے دسیا میں جڑا شروع کیا کہ حضور دی پیش گوئیاں سچیاں ہوئیاں کہ جو نبی کیا گیا سو گیا انصار نہ یہ ہویا ظلم اور زیادتی دی حد کوئی قدر کتے نہیں ہوئی بہت برے سلوک ہوئے ایک عمر بن عبدالعزیز حلال دادا نکلیا مروان دا پوتا مر خدا دا ولی سی جویں حضور نے آکھیا سی کہ انصار دی محبت وہ بھی بخاری شریف چ مسلم اللہ دے رسول کیوں کیا بندے تو ہور بھی چنگے سی 2 بندیاں دا کیا میں تانوں دس داں مومن اور منافق دی نشانی ایک انصار نال محبت کرن والے مومن ہون گے انہاں نال بغض رکھن والے منافق ہون گے تے جڑے علی نال محبت رکھن والے وہ مومن ہون گے ایں نال دشمنی کرن والے منافق اے 2 بندیاں دی حضور نے اعلانیاں دستا انہاں دا ہی پتہ سی انہاں ہی دین دی خدمت زیادہ حصہ لیا انہاں دے مگروں پہ جانے وہ بیٹے جنہاں دے کسی دا پیو ولید مریا کسی دا عصبہ مریا وہ چھڈن دے انہاں بدلے لے پھر حسین کو تو حسن کو کسی نے زہر دتا کسی نے ماریا یہ چھوٹی موٹی گل نہیں اج بخار چڑھ گیا سی بہت پیچھے اللہ دے رسول علیہ السلام نے دعائی دے کے آکھیا کہ لوگو انصار دی محبت یہی باب ہے حب الانصار من الایمان یہ فرمایا انصار جڑا من حبا لا یحب الا مومن فرق دس گیا کہ میرے پاس صحابہ نو ویکھنا آیا نا الانصار لا یحب الا مومن انصار نہ جڑا پیار کروں گا وہ مومن ہوگا انہیں اس تو ہی پیار کرنا بھی آدھے رسول اللہ نے انہوں نے اپنے شہر جگہ دیتی ولا یبغض الا منافق اور جو انہاں نال دشمنی کروں گا منافق ہوں فمن احبهم احبہ اللہ جڑا انہاں نال محبت کرے اللہ وہ نال محبت کرے من ابغضهم ابغضہ اللہ آیت الایمان حب الانصار ایمان دی نشانی جی انصار دی محبت وآیت المنافق بغض الانصار یہ